ہووے او مولا تیرا ادھر ہووے او مولا تیرا ادھر ہووے میرا جھکیا سر ہووے او مولا تیرا ادھر ہووے او مولا تیرا ادھر ہووے میرا جھکیا سر ہووے مولا تیرا ادھر ہووے جھکیا اشارے ہووے تیرے دروازے دے باجو نہ کہیں داری تے نظر ہووے او مولا تیرا ادھر ہووے او مولا تیرا ادھر ہووے میرا جھکیا اشارے ہووے اور توجہ اتھے بندہ اللہ سائیں اپنے ہور دروازے تے نہ لے جاویں جدہ ہی لے آویں اسے دروازے تے اس دروازے چکے ہے پیا توجہ کرسو میں شعر لکھیا ہے کہ تیرے در تے جڑے آندے او بھر بھر جھولیاں جاندے تیرے در تے جڑے آندے او بھر بھر جھولیاں جاندے جو نہیں آندے او پچھتاندے تے تر تر ٹھو کرا کھاندے تیرے در دے سوالی نو تیرے در دے سوالی نو نہ پچھتاوا فکر ہووے تیرے در دے سوالی نو تیرے در دے سوالی نو نہ پچھتاوا فکر ہووے مولا تیرا ادھر ہووے میرا جھکیا سر ہووے اور بچو اسا کیا میرے دروازے تے لکھیا 50-12 دنا ہوئے کہ 50-12 نہیں سارا تا دل وچ پیار رکھدا صرف 5-7 نہیں نبی دا سارا گھرانہ پاک سارا یارانہ پاک آپ سبحان اللہ کہ 50-12 نہیں سارا تا دل وچ پیار رکھدا زبان تے ہر گھڑی پاکا ازکار رکھتا زبان تے ہر گھڑی پاکا تے میں ازکار رکھتا انہاں دے ذکر تو روشن انہاں دے ذکر تو روشن انہاں دے ذکر تو روشن میرا قلب جگر ہووے واپس آیا نا سارا کچھ اتھے لکھیا اتھے آیا ایک بندہ میں آکھن لگا یار او گال تا نہ لکھی ہوئی نا بھئی مولا میرا گھر ہوئے میں کہ اللہ دے گھر دی گال ہو گئی یہ کافی ہے آدھا نہیں یہ شعر ہونا چاہیے کہ مولا میرا بھی گھر ہوئے میں کہ اچھا چلو یار میں بھی اللہ کو گھر مانگ لینا ہن کی ہو جیا گھر مانگیا اپنے واسطے بھی اوہ جیا مانگیا تھوڑے واسطے بھی اوہ جیا مانگساں پچھلے دن بھائی ایڈی صاحب چچا ریاض دے گھر محفل ہوئی اتھے بھی میں آکھے آئی کہ میں ایو جیا گھر منگلا کو منگنا ہے جدوں میں شعر پڑھنا ہے ہر بندہ سی واقعی اللہ خی ایو جا گھر دے او کیو جا گھر مولانا نذیر صاحب ایو جا شعر تو سن گھٹ سنیا سی کیونکہ لکھ دے لوگ گھٹ دے آ شعر میں سن میں مولانا امیر صاحب کیو جا شعر لکھیا میں اللہ کو گھر منگیا کریم اللہ ساری دنیا دی میرا گھر اللہ میرا بھی گھر ہوئے پر کیو جا ہوئے ذرا شعر توجہ کرسو کہ مولا میرا جو گھر ہوئے صدا تیرا ذکر ہوئے ہاتھ چاہ کے یار کچھ سبحان اللہ وجہ کہ مولا میرا جو گھر ہووے صدا تیرا ذکر ہووے کسے شیطان آفت تے مصیبت دا چوندر ہووے کسے شیطان آفت تے مصیبت دا چوندر ہووے میرے دروازے تے لکھیا میرے دروازے تے لکھیا میرے دروازے تے لکھیا گدا نام عمر ہووے او میرے دروازے تے لکھیا گدا نام عمر اور تو جو آخری شعر سنات دا
اس ساری نظم مکہ شریف ایک شعر اس دا لکھیا ہے مدینہ شریف تسی جان دے بھائی تساں تے نال آئی اپنا 34 نمبر گیٹ صبح شام آندیا جاندیا جنت البقیع دے کولوں گزردے آسے عشاء دا وقت ہے جدوں گزرے نا ایک امبا بیٹھی آئی تے ویکھ کے جنت البقیع راتی اللہ سائیاں سامنے تھوڑی جی جگہ کھائیں چدے میں آ دعا تے ہر بندہ منگدا لیاقت بھائی تساں منگیاں ساریاں تے اللہ ایتھے موت میں آ جاوے ایتھے کبا اتھائی میں شعر لکھیا ہے کہ اللہ سائیاں ہور کچھ نہیں منگدا میں جنت البقیع دے منہ کر کے شعر لکھیا ہے جلدیاں میرے ذہن وچ شعر آیا میں کہ اللہ سائیں کچھ نہیں ہور منگدا ایک شے منگنا وہ شعر میں پڑھا تے ٹھر ونجو تساں توجہ کرسو کہ میں تو شعر لکھیا ہے کہ زمانے دی یارانے دی نہ حسرت کہیں خزانے دی زمانے دی یارانے دی نہ حسرت کہیں خزانے دی میں ارشد تاسمینوں بس ضرورت اس ٹھکانے دی میں ارشد تاسمینوں بس ضرورت اس ٹھکانے دی نبی دے شہر موتاوے نبی دے شہر موتاوے بول نبی دے شہر موتاوے نبی دے شہر موتاوے مدینے وچ قبر ہوئے نبی دے شہر موتاوے مدینے وچ قبر ہوئے مولا تیرا در ہوئے میرا جھکیا اے سر ہوئے